اچھا جی، ایہہ شاہ پری آئی اے ملکہ خاتون دے گھر۔ اوہدے باغ وچ آ کے ڈیرا لایا سو۔ اوہ دوئے بھیناں فیر پچھدیاں نیں اک دوجے نوں دکھ سکھ، اوہ گل دسنے آں۔ ملکہ خاتون دے گھر پری نوں، ملکہ خاتون دے گھر پری دی، تے آن گل اوہ تینوں، دساں گل اوہ تینوں مصر شہر دا اوہ اک شاہزادہ، تے اوس چھڑایا مینوں، تے فیر بدیع جمال پری نوں، تے چمک لگی اس گلوں، کون کوئی شاہزادہ ایسا آیا اے کت ولوں۔ تے غیرت غصہ کھادا وچوں، تے پچھدی اے ملکہ تائیں، کون کوئی شاہزادہ ایسا، تے کیہڑا آیا، کیہڑی جائی آیا۔ تے پریاں تے عفریت مریلے، تے راشک دیو بہادر، اوس قلعے وچ جاون جوگا، تے نہیں کسے دا باور۔ آدمیاں تے اوہ جناں وچوں، تے جو لوک قداور، اوس قلعے وچ پہنچ نہ سکدے، جے سو ہون زوراور۔ بے شک نانگ سنسار وڈیرے، تے مچھ سمندر والے، اوس گردے وچ پہنچ نہ سکدے، تے نہ پکھنو پر مارے۔ تے کئی مہم پئی شاہزادے، تے آ وڑیا اس جائی۔ آفت کیسی آفت نے چا لیاندا، آ وڑیا اس جائی۔ تے دھن دلیری او گھنی گھنیری، تے سنی زبانی تیری۔ ایسا مرد اپرالی کیہڑا، تے دس سہیلی میری۔ ملکہ خاتون اوئے کہندی اگوں، تے دساں گی تک ویلا۔ محرم گل دا او محرم کریے، تے جس دم ملے اکلا۔ آماں بے خاصاں اندر تے خاصاں دی گل کرنی، مٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے دھرنی۔ عاشق دی او معشوق اگے تے چوری عرض پچائیے، باجھ پیاں او بھیت سجن دا، تے ہوراں نہیں سنائیے۔ دوروں آیا او یار ملے گا، تے ہو بہساں اکلا۔ رمز حقیقی او کہہ محمد، تے پا مجازی پلا۔ پھر بھری نے مجلس ساری، تے کولوں ترت اٹھائی۔ اک پری اک ملکہ خاتون، تے ہور نہ رہیا کائی۔ تے سرداراں نوں رخصت دتی، تے سر ندیپ چفیرے۔ باہر شہروں او تھاں بتھائیں، تے کرو قلعے وچ ڈیرے۔ کجھ فوجاں جا لو قلعے وچ، تے اوتھے رہو مقامی۔ کجھ جاؤ مڑ باغ ارم نوں، تے پریاں او سلامی۔ او جس دن پھیر تیاری میری، تے گھر دی طرف ہوئی، اس دن حاضر ہونا سبھناں، تے چیتے رہے نہ کائی۔ تے سبھناں حکم بجا لیاندا، تے وانگن خاص غلاماں۔ کہن ثنائیں او دین دعائیں، تے نم نم کرن سلاماں۔ تے چم زمین سلامی ہو کے، تے اڈیاں نی بن قطاراں۔ کونجاں ہار ہزاراں پریاں، تے جاون نال بہاراں۔ کئی ہزار مڑ کے گئیاں، تے باغ ارم ول گھر نوں۔ سر ندیپ اندر کجھ رہیاں، تے سر پر من امر نوں۔ تے جو کجھ گردا شہر دا آیا، تے اچے تھاں اجالے، برج جزیرے باغ بغیچے، تے چشمے پانی والے۔ سبھناں پریاں او ڈیرے لائے، تک جائیں من پڑیاں۔ نال بدیع جمال پری دے، تے رہیاں دو تن کڑیاں۔ سر ندیپ نگر دی رانی، تے ملکہ جیو دی مائی۔ ہر ہر قسم عجائب کھانے، تے شربت شہد لیائی۔